میرا رخ کسی اور پاسے بدلنا چاہتا ہے کلندر لوں لیکن کوئی نہیں گل میں جنی دیر تو تھکے نہ میرے پڑھن دا موڑ ہے نو ٹینشن اور ہلائے بابے دی سٹیج ہے میں پڑھنا ہے جنہ چر تو سنن دا موڑ لے کے بہن کچھ لگا پڑھنے پینا دی پہچان کیے وہ یہ دیر رہ گئے سیدہ دے بال سمجھ نہیں ہوں گے میں مجمع کہہ رہا تو بولے گا تو سواد ہے گا حسن رضا نے میرے منہ سنیا تم بھی سن لے سانگلے دی مخلوق توجہ میرا رکھ بھائی یمن دا تاجر ہے مرشد واڑے لیے نے سنیا گئے یمن دا تاجر ہے نائے ابو سمسام بولیا نہیں تو مجمع بولے کی نائے ایک باروں آکے بیوی نو کہیں دا میں لگاؤں کلمہ پڑھنا مدینے والے نبی دا وہ آندھی ہے میں ویکھیاں بغیر وہ آندھا ہے سن کے ہی دل لٹیا گیا پھر میں لگاؤں کلمہ پڑھنا جہاں پڑھیا انہوں آندھا ہے جی میرے کار رہنے تو تو بھی پڑھ انہیں کہا ٹھیک ہے وہ بیوی تابعہ دار سی آج کل ورگی انہیں کہیں تو پڑھنا پھر میں جرہ بے بے نو پوچھ لیں دے انہیں کہا جی تو پڑھیا تھے میں بھی پڑھ دیا لیکن شرط ہے کلمہ پڑھی ویک کے دیا اور نبی کی ہو جائے جنہوں نے منہ سیتے نے قبر چوی سیتے ہی رہے کیا ویک کیا نبی کی ہو جائے ایک ٹوٹ پہ ڈاچی دے بے کے میں جلدی جلدی مکانہ پہ انہوں سمجھنا کنا مشکل ہے آیا مدینے مسجد نبی دے بعد ڈاچی نے کہنا ہوچ ڈاچی بے گئی اندر آکے نہ صحابہ دا اجتماع ہے تے ایک صحابی دے موڑے تے ہاتھ رکھ کے کہندا من نبیکم فیکم تواڈے بھی تواڈا نبی کیڑا ہے نہیں تو بولے تواڈے بھی تواڈا نبی کیڑا ہے صدقے جاواں صحابی نے جڑا جواب دیتا ہے صحابی پتر چس آ گئی او کہندا جے میں دساں نہ پے اوئے تے سواد نہیں ہونا نشانی میں دسنا پتہ نہیں میں جنرل پڑھ رہا تے لب دوں وہ آندھا دس وہ آندھا ایک ایک دا منہ بیندا جا جدے چہرے تے چان رقص کر رہا ہوئے نا تے سورج قربان ہو رہا ہوئے سمجھی وشمس و ضحاہا ساڈا نبی اوئی وہ آندھا بس ویلا جاندا جتھے سی نا حسین دا نانا جدو اوتھے آیا نا اینج کر کے کہندا لب لے بولا منہ کھول لب لے ایک قریب آ کے بہ گیا قدمہ تے انج کر کے کہندا سواد آ گیا کلمہ پڑھن میرا نبی تواڈے ورگے ہی ہونا چاہیے سی رسول مسکرا کے پوچھتے نے کتھوں دے کہندا جی یمن دا کون ہونا ہے کہندا جی 80 پنڈ نے میرے تے ایک پنڈ دا نمبردار ہوں میں کل 80 پنڈ نے تھوڑی دیر بہ کے نا کہندا جی ایک گل کرنی ہے تسی ناراض نہیں ہوندے میرے نبی نے کیا میرے چہرے تے تین کو غصے دی لکیر نظر آندی کہنا نہیں فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین میں عالمین دی رحمت کر ہوئے کہندا ایک سودا کرنا کرو گے بول ہوئے ہاتھ مولوی چوکو ہے کرو گے میرے نبی نے کیا کر کہندا میں جا کے بستر رکھا موڑے تے تبلیغ کرا شروع تے میں پورے 80 پنڈ منا لواں تے کلمہ لواں پڑھا مکو کی دیو گے مرضی ہے سانگلے والے تہاڈی کہندا کی دیو گے میرے نبی نے کہا لکل جنت جنت ہاں سے کہ کہندا سواد نہیں آیا میرے نبی نے کہا کیوں وہ کہندا او تے اودوں دی پکی ہوگی جدوں تیرا کلمہ پڑھیا لکل جنت جنت وہ آندھا جی جنت تے اودوں دی لب گئی جدوں دا رضی اللہ بن گیا کلمہ پڑھ لیا میرے نبی نے کہ کچھ اے دسو پہ ایتھے کی دیو گے ایتھے میرے نبی نے کہا اللہ کا سمانونا ناکھا چاہے 80 قبیلے 80 پنڈ 80 خاندان مسلمان کر کے آجا 80 ڈاچیاں دیاں گا منہ کالے ٹیڈ چٹے پشتہ لال
اتے یمنی کچاوے خالی نہیں لدیاں دیاں جدا ہاتھ تھلے نہ کو سونو دی بکھی چوک کے مار اوہ اسی ڈاچیاں منہ کالے پیٹ چٹے پشتہ لال اتے یمنی کچاوے لدیاں آئیاں او کہیں گا جی پورباش نبی نے کیا جا اینج مسکرا کے کہیں گا جی نہیں لکھ دیا بولتے صحیح ہے نبی دا لخاری کون ہے علی نبی نے کہا علی آ انہوں لکھ دے کہ میں محمد بن عبداللہ وعدہ کردا کہ اگر اے 80 قبیلے مسلمان کر کے آ گیا تو میں نے کنیا ڈاچیاں دیاں گا 80 منہ کالے پیڑ چٹے پشتہ لال جمنی کچاوے نہ لدیاں لکھ کے لائی مور تے نبی نے کہا جا بندہ پورے دنوں دا سی ستمایا نہیں سی پہ کے کہیں دا جی نہیں میرے نبی نے کیا ہون کی کہیں دا جی مینو جو لگ جان 3 سال تے میں کرنا 80 قبیلے مسلمان تے جدوں میری باری آوے ڈاچیاں لین دی ادھروں بھائی ملکل موت آ جائے تے میری ہی موک جائے تے میریاں ڈاچیاں تے گئیاں بولیا نہیں تو نبی نے کہا جائے جے تو ٹر گیا نا تے پچھوں جڑا تیرا وارث ہے انہوں دیاں جا کہیں دا جی نہیں میں ہون کی ہوئی وہ کہیں دا جی موت پر حق ہے حضور جی تسی پردہ پوشی کر جاؤ پھر مینو کون رہے گا انہیں ایس فکرے دے منہ اتار رکھی میں ویکھنا منکر کتے کتے تے مانی کتے کملی والے نے کیا دے تو ٹر گیا تے تیرے وارث نو دیاں گے جے میں ٹر گیا تے میرا وارث دے گا میرے کردہ وارث دے گا کون من ولایت پیر علی دی چھڑ کھیڑا تقرارا دا او دل دا شیشہ صاف جا کرے بن نوکر پنجابارا دا بن نوکر مائک دو سامین بن نوکر پنجابارا بن نوکر پنجابارا جڑے ہوتے خاص موالی مرنو مول نہ ڈر دینے ملکل موت نو ویکھ کے ہوتے حیدر حیدر کر دینے نعرہ حیدری اگر تو ڈر گیا تیرے وارث ہوں دے آگے میں چلا گیا میرا وارث دائے گا کہندہ جی پورباش بور ہو رہے ہوں یہ کلندر دے پڑھنا ہے پورباشی پرچی پائی بوجھے تے ٹور پہ کوڑا پجایا اپنا اونٹ آیا نہ کار بیوی آندھی کی لے کے آئے کی لے کے آئے انہیں پرچی کڑیت کہندہ وہ آندھی ایک کلمے چے پرچی لگی انہیں کہا چولے آج جب سیاں کاکھ پتی جتنے کیش کرائی نا
جتنے کیش کرائی لکھ پتی ہو جا گئے 80 اٹھنیاں منہ کالے پیر چٹے پشتہ لال اتے جمنی کے چاوے لدیاں آئیاں انہیں شروع کرتی تبلیغ مقصد 3 سال لگ گئے انہیں 80 پینڈ مسلمان کر لے بیوی نو کہیں دا ذرا پوچا پھیر ان آج کل دے بچے نو پوچے دا کی پتا ہے جنہاں نے پلستر تے سنگے مار مار رکھے انہیں کہا ذرا گوئے رالی پھیر تے پوچا پھیر تے جیٹ دے میں قرضہ لے کے آؤں پرچی بالی جے وچ مرشد یہ ٹوٹ پہ ڈاچی لے کے آیا مدینے جہاں مدینے آکے نے ڈاچی بٹھائی ہوچ اندر آیا 3 سالاں تو بعد ایک سیابی دے موٹے دے ہاتھ رکھ کے کہیں دا اینا نبیوں کو تو اگا نبی کتے وہ اینڈ ویک کے کہیں دا کنی عرصہ تو بعد ہے کہیں دا 3 سال تو وہ کہیں دا سال ہو گئے سونا جتھوں آیا سی وہ تھے ٹر گئے اینڈ پرچی پڑ گئے کہیں دا 10 ہون تیرا کی کر مینو 80 اونٹ کون دے گا اونٹ مارے گئے انہی گل کر کے نا کہیں دا قبر دسو نبی دی انہاں کیا سامنے ہیں جا کے قبر تے ہاتھ رکھ کے کہیں دا سواد نہیں آیا آج تسی ہوا سامنے تے میں دیں دا مبارک تسی خوش ہوتے مینو دیں دے مہارت ڈاچیاں دی تے میں جاندہ اجے اینی گل کیتی اور سانگلے دے خموش سامین کہ دے موڑے تے آیا ہاتھ ایک 300 سال دا بزرگ بابا ہے نا سلمان فارسی ہے کہیں دا شکوہ نہ کر آ میں وارث نسی تکبیر نعرہ رسالت نعرہ حیدری یہ لے کے ٹور پہ آگے گئے سلمان فارسی مگر ابو سمسام آگے اہل بیت دا دروازہ سلمان نے پڑھیا انما یرید اللہ دی آیت اندروں اگے پڑھتا ہے اندروں مردانہ آواز آئی میں وینا کیڑا سمجھ دے یا سلمان آجا ابو سمسام سلمان ابو سمسام پرچی لے کے اونٹ لین آگیا جڑا سمجھ گیا میرے لو صاحب حیران ہو کے پوچھ دیا بزرگوں اے کون ہے انہیں میں ویکھیا نہیں میری آواز سنی نہیں اے پیادہ ابو سمسام اٹھنیاں لے کے آگئے اے کون ہے کہیں دے اے ہی تے تینو دے گا انہی دیر نو اہل بیت دا دروازہ کھلیا مہمان خانیچ اذن دخول ملیا جا اندر آئے اگے علی انج بیٹھے نے سجے پڑھتے سانگلے والیو جوان دی سکی روٹی کھبے پڑھتے زمزم تا پیالو ادھروں علی لکمہ توڑ دینے ادھر ڈوب دینے جاموج پا کے دور لان دینے چہرے تے پسینہ غور نل ویک کے کہیں دے اے دے گا بولے آنے یار تو آج جڑا جوان دی روٹی پہ سکی کھاندہ ہے تے چہرے تے مڑکا آئی جاندہ ہے اے دے گا اے دا بڑا کتھے ہیں سلمان کے نو تے کوئی نہیں کہیں دائے اے میں نو ڈاچیاں کتھوں دے گا ہون میں ویکھنے سانگلی آلی وہ بول دے کی میں ہوں اے تے گراؤنڈ تیار کر رہے ہیں کلندر لئی آج میں سرگی تک پڑھنا ہے اے تے میں گراؤنڈ تیار کر رہے ہیں اے دائے گا جائنے تریجی واری کیا مولا علی نے منہ چوک کے کیا او ابو سمسام جوان دی روٹی میں کھیا علی نیوں میں کھیا جوان دی روٹی ویکھیا بولو صحیح رات رو پرونا بن کے روٹی کھا صبح او بچے او جاؤں دے روئے او چٹیاں کپڑے والا بیٹا خیر سمجھدار بندہ ہے تم کتھے آیا کی سننا ہے میرے بچے تو کیڑے کام لگا توجہ صبح دن چڑھیا جملہ حسن رضا اینا بوجھ لینا برداشت کر جان گے تے میرے لوگوں شاباش ملے گی صبح دن چڑھیا تے دروازہ اہل بیت نو بیندا پیا ہن جاگی تے میرے ایک ایک لفظ تے غور کری دروازہ کھلا ہے بطول دے کر دا اندروں علی نکلے نے انگلی نال حسن ہے او بول انگلی نال کاکا ہے حسن ہے سرتے دستار رسول دی سن کے ایک منٹ بیٹھ سن کے سرتے دستار رسول دی گل وچ چولا رسول دا
तहमद रसूल दा पटका बतूल दा मौलविया जड़ी नालैन नू चुम के मथे ते लांदे हो अली दे पैरां विच नारे तकबीर, नारे रिसालत, नारे हैदरी, नारे हैदरी। अली निकले ने बाहर आ भाई तेनू डाचियां दईए एक बार हाथ खड़े करके सुभान अल्लाह को आपसी गल है सच्ची गल है जे बोर हो रहे तो छड़ दें जावा वो मैं तो अगे कहला वा जे बोर हो रहा आ तेनू डाचियां दईए ये उन्होंने सलमान की बांह ते हथ रख के कहता तेन मैं क्या सी ना इन्हें किधरे लुकाया कोई तबेला जो उन्हें कहा पूरे मदीने दियां मैं गलियां जानना कोई इन्हां दा वाड़ा नहीं हुण अगे अगे जोड़ी प्यो ते पुत्र दी जांदी है मगर सलमान ते शमशाम है मगर सिहाबा ने जो मदीना मुक गया ना ते रेत दे टिब्बे जिहड़ी उन्होंने इन्नी को उम्मीद सी ना वो भी मुक गई और रेत दे टिब्बे इत्थे उठनियां किथे जहां रेत दे टिब्बियां दे विचकार पहुंचे तली रुके ते इंज वेख के कहने बा शमशाम आखि जी मैं कर्जा लावा अपने मौला दा या दो तरह दा है जिन्हों स्वाद है वो बोले ओ मैं कर्जा लावा इमामुल अंबिया दा या नवासा अपने नाने दा ले वो तगी तपिया पिया सी कहंदा जी बेर खाने ने साडे लोकी करा तो ला दे सानू की मेरे मौला फरमाते ने हुण मैं नहीं हसन दे वादा पूरा करके दाचियां देगा काने च कुछ किया अपना सोटा हैदरी फड़ाया इत्थे कुलिया ते इत्थे मैं मजमे नूं उठाना नहीं ते मैं टुट जाना हसन कहंदे ने 7 साल दा बच्चा तालिया वा समसामा ओए नाने दा कर्जा लावा ई हुण हक्का पक्का भी रेत च अगे गए ने हसन मुजतबा ने वो हैदरी सोटा मारिया रेत दे टिब्बे ते पता नहीं ओदे विच की सी पहला रेत हटी है फिर थले चेटान सी ओ टुटी है ओदे विच मोरा होया हसन ने हाथ पा के मुहार खिंची इत्थे मैं मजमा उठाने लगे मुहार अंज वेख के कहंदा खुदा रा वमशेला तंजर खलफा का ओए जमनिया फड़ मार ते टोर पिछों मुड़ के ना वेखी बोलेगा खड़े करेगा तो स्वाद आएगा मुहार फाड़े ते टोर पिछों मुड़ के वो अंदर भी खाली रसी ते हुक्म भी पिछों सलमान ने टोर वेखिए की आंदा इन्हें रस्सी अंज फड़ी है 2 कदम चलिया ना ते मौलवी रस्सी हो भारी इन्हें लाया जोर ते कान च आवाज आई है टन कहंदा एक हो गई फिर कदम चुलिया ते टन 2 टन 10 20 30 40 50 60 70 गिनी जाता 75 76 मैं बोलना ते उठिया उठ के दाद दे नहीं तो मैं तेन बदवा दे के जावांगा टन 80 रस्सी सुट्टी मुड़ के वेखिया 80 डाचियां मुंह काले पेट चिट्टे उत्ते लाल पुछता उत्ते कचावे यमनी लदियां पिछों रस्सी टूट गई रेत मिल गई चट्टान लुक गई हसन कहंदे ना बेसबरिया ओ जे मुड़ के ना वेखिया तेरी हयाती मुक जांदी टन टन नहीं सी मोहब्बत आले बैते तेरे साह मुक जाते टन टन हजरत अली अगे अंज करके कहंदा ए किथों कड्डियां जे ए किथों कड्डियां जे अली कहंदे ने मैं कड्डियां ने जिन्हें कड्डियां ओनू पुछ
नारा हसन अल वेख के कहंदा है ए की ते किवें कदी रेत जो भी निकलियां ने और जवाब सुनते नारा मारत खड़े करके मौला हसन कहंदे ने जे साले नबी वास्ते पत्थरां चो निकल सकदी है महबूबे खुदा नहीं रेत दे टिब्बे चो नहीं निकल सकदियां क्या बात है बोलो बोलो सच्ची कादर कलंदर क्या बात है नाराए